اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے فرمایا میں ایمان والے تے شان کیتا انہاں وچ رسول بھیجیا انہاں وچ اپنا رسول بھیجیا انہاں وچ اپنا رسول بھیجیا نوجوانوں آئیے اسی عثمان دا تذکرہ کریے جدے وچ سب تو پہلے اللہ دا رسول تشریف لے کے آیا اللہ رب العزت نے عثمان دا ذکر قرآن وچ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراۃ والانجیل اللہ نے فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے اے ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے سارے نبی ماما والے پر جدو کملی والے دیواری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے یا اللہ انج کیوں فرما رہے ہیں فرمایا جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمینہ ورگی ماں کوئی فرمایا ماما وچ آمینہ ورگی ماں کوئی نہیں میں ادھا ترجمہ جو کریا کرنا ماں کہ تیبا جئی چھاں کوئی نہیں کہ تیبا جئی چھاں کوئی نہیں ہاتھ چکے کباری اکھا جے تیبا جئی چھاں کوئی نہیں تیبا پڑھیا جے تیبا جئی چھاں کوئی نہیں تیرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں بھائی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ نہ کرو ہاتھ چکے سارے بولو اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ دیکھو دیکھو کنے ہاتھ کھڑنے کی دل لہرا کے جھنڈے بنا کے اس بات سے سارے کٹھے ہوئے اور رل کے نبی دا میلاد منائیے آکھیے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں بھائی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اس ماں دا ذکر کرا جن نے رسانو رسول او عطا کیتا جڑا ساڑی بخشے دا سامان ساڑی بخشے دا سامان لگے آیا نوجوان سیدہ آمینہ جڑے بلے ماں دی گودی دی اندر آیا آپ دی امی دا نام پر راہ آپ دے والے دا نام بحب نبد مناف نبی کریم علیہ السلام دی امی بنندہ شرف حاصل ہویا اج ساڑا بچہ قرآن حفظ کر جائے اللہ سانو نور دے تاج پاوے اس ماں دیا کی شانہ نے کیتا پتر حافظ قرآن بھی ہے صاحب قرآن بھی ہے ماں دا پتر صاحب قرآن ہے مدینہ طیبہ کا عورت آندھی جدہ نام سودا بنت زہرا نیلیاں تے رنگ کالا
اس عورت متعلق کتابہ چاہتا ہے کہ جدو پیدا ہوئی تھے باپ نے نو ویکھیا نہیں غلام نو آکھیا کہ نو دفن کر کے آکو منحوس بچی یہ رنگ کالا اکھیاں نیلیاں لوگ جو خوبصورت بیٹیاں دفن کر دیندے ات رنگ ہی کالا باپ نے آکھیا میں ویکھنی نہیں دفن کر کے آ غلام کہتا ہے جدو دفن کر لگا قبر بنائی تے بچی نے وچ رکھیا تے اچانک ہاتھ پہ نبی تو آواز آئی نہ ماری نہ ماری وہ غلام کہتا ہے میں اندگی دیکھا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا پھر آواز آئی نہ ماری پھر دیکھا کوئی انسان نظری نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے انہیں اس بچی نے پال کے جوان کی تھا یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ نجومی عورت بنی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے نوجوانوں ایک کدے کدے مدینہ طیبہ آؤندی ہے لوگ اپنے بچے لے کے گٹاراں وچ کھڑے ہو جاندے نے سودا بنت زہرا آئی ہے ایک دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں نال کھیل رہیاں اچانک شور مچیا سودا بنت زہرا آئی سیدہ آمینہ بھی گٹار وچ کھڑیاں ہو گئیاں بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی رہی جدوں سیدہ آمینہ دی واری آئی ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی ہے بچی کون ہے لوگاں نے آکھیا وہب بن مناف دی بیٹی آمن ہے کہن لگی ہاذہ النذیرہ او تلد النذیرہ کہن لگی میرا علم کہندا ہے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی میرے نبی نے دسیا جن نے میرے آن دیاں خبراں دینیاں سن میں تے انہوں دفن نہیں ہونے دیتا تے میں آ کے کتیاں دفنوں دینیاں اس نبی نے تے اپنے آمد تو پہلے انہوں نہیں دفن ہون دیتا جن نے نبی دے ہون دیاں خبراں دینیاں تے دسیا ہون میں آ گیا ہون دیاں نہیں دفن ہونیاں ہون کوئی ماں نہیں روے گی ہون کوئی ماں نہیں روے گی کہ میرے گھر بیٹی کیوں آ گئی اسے واسطے میں پڑھیا کرنا ماں جس ویلے شریف لیا آیا او کل عالم دا والی ملیاں تے بھر گئے کاسے خالی سچی دسے ماما مسکرانے پہیاں مر گئے جدو کملی والے آئے تھے اللہ نے منڈے ونڈے نہیں بولے سبحان اللہ اے ہون ملا دینا تے لوگ مٹھائیاں منڈ رہے اے جڑے چٹیاں داڑیاں والے بابے نے نا انہاں پوچھ لو جدو مٹھائی نہیں سی نہ ہوندی تے خوشی آندی سی تے لوگ گڑ ونڈ دے سن تے جدو گڑ نہیں سی ہوندا اودو لوگ کوئی نہ کوئی مٹھی شکل وچ کوئی نہ کوئی چیز ونڈ دے سن مرونڈے ونڈ دے سن مرونڈے کملی والا آیا تے رب نے منڈے ونڈے اور اونچا بولیا جی کملی والے آئے تھے رب نے منڈے ونڈے میرا ایمان کہتا ہے اور تمہیں کہتی ہیں ہونگیاں ایک کون آیا جدے آیا بہارام سورا پیاں ایک کون آیا اچھا میں نے دسو آج بھی نہیں پڑھنا دے کدوں پڑھنا جو بھائی مسکرا کے سارے ہاتھ کڑ کرو نا انج کر کے ایسرا نہیں انج کر کے ایک ہی آکھن کے حضنوان والے کہ آسی صاحب کا جمعہ پڑھنا ہے تے بندے نہ کل بول دے نہیں یہ رات دے 2:30 بجے دے آکے نا تے جگہ مل کے بیٹھے نا کہ جگہ کے مل جائے ان سارے مل کے میرے نال پڑھئے ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں ایک کون آیا آیا بہارام ایک باری پھر پڑھیا جے پھر ایک بار ہاتھ لہرا کے جھنڈے بنا کے آکھو ایک کون آیا جدے آیا بہارام سکورا پیاں
کون آیا جیدے آیا بہارام سکورا پیا کون آیا جیدے آیا بہارام سکورا پیا کون نبی پاک دے آن دی خوشی ہے باہر بیٹھا یا اندر بیٹھا اوپر بیٹھا کس بھی منزل تے بیٹھے پڑھو ایک کون آیا کی دے آیا بہارام سکورا پیا کون آیا کھڑے نے پھل دے کلیاں ہزارام سکورا پیا کون آیا جدے آیا بہارام نوجوان پچھلے جمعہ تُسا سنیا سیدہ آمینہ جوان ہو گئی ادھر حضرت عبداللہ جوان ہو گئی نبی کریم دے دادا جی فرما دینے میں کعبے دی حتیم میں چلے ٹے آؤ اچھے لمبے کا دبا بایا کے کہنے لگا جدو صبح جاگ جامیں اپنے پتر نو رہے کہ مدینے آ جاؤ اتھے وہابی نبد مناف دی بیٹی آمینہ ادھے نال اپنے پتر دا رشتہ تیار کر کے آؤ نبی کریم دے دادا جی نے پتر نو نہ لے آؤ مکے دے عمر آلے رؤسا آلے قریش دے سردار لے نبی کریم دے نانا جی دے گھرے آ گئے حضور دے نانا جی نے پوچھا حضور کدھر آئے ہو فرمایا میرا پتر عبداللہ ہے پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے اپنے پتر دا رشتہ تیری بیٹی دے نال کرنا حضور دے نانا جی فرمان لگے لجپالا آمینہ اج بھی تو آڈی کل بھی تو آڈی نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردہ ہو لوگ نوجوان دا کردار پوچھ دینے خاندان پوچھ دینے برادری پوچھ دینے کاروبار پوچھ دینے پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے عرض کی دی لجپالا میں کیوں نہ رشتہ دے ماں کیڑا بابا خواب جو تینوں ملیا ہے او بابا میں نو ہی ملیا کون بولو سبحان اللہ اسے ہی محفلے چ بیٹھیاں رشتہ بھی ہو گیا تے اسے محفلے چ بیٹھیاں نکاح بھی پڑھ دیتا گیا وقت رواج دے مطابق نکاح ہو گیا او یار جڑی برات دا دولہا عبداللہ ہوئے دلہن آمنہ ہوئے براتی دے فرشتے ہی بن کے آئے بن گئے سید آمینہ فرما دیا پھر میں جدو مکہ دلہن بن کے آئی نا تے آپ ارشاد فرما دیا میں ناز کراں عبداللہ رب نے میرے نصیبہ چ رکھا ایڈا حسین اے تو سا پچھلے جو میں سنیا کتنا حسین تے حضرت عبداللہ فرما دیا میں ناز کراں کہ عفت طہارت پاکیزگی دی تاجدار آمینہ اللہ نے میرے نصیبہ چ رکھی سی دن بھی خوشیاں رات بھی خوشیاں پر نکاح 3 مہینے گزرے نا تے حضرت عبداللہ کاروبار کرنے واسطے ملک شام جا رہے رستے چ مدینہ طیبہ رک گئے بخار ہو گیا بخار دی شدت اس طرح کہ 3 مہینے اجے نکاح نو گزرے 25 سال دی جوانی تے حضرت عبداللہ مدینہ طیبہ بخار دی حالت چ فوت ہو گئے نان کے تے سسرال والے مدینے خبر بنا دیتی مکے جدو خبر پہنچی نا تے حضرت عبداللہ حجاز مقدس دا یوسف خبر پہنچی نا کہ فوت ہو گئے دنیا تو ٹر گئے تے سارے حجاز مقدس تے مکے چ کوہرام مچ گیا حضور دے دادا جی دی کمر دوری ہو گئی دسا پترا چو لاڈلا ٹر گیا چھوٹا ٹر گیا سارے چو سونا ٹر گیا باپ دیاں اکھاں چترو
روندے روندے گھر آئے آکے سید آمنہ دے سر دے ہاتھ رکھیا این جوانی ہوئے تے یار شادی نو جے 3 مہینے ہوئے جا کے سے بیوہ دے دل کو پوچھ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے جامن تو بعد دادا جی نے آکے تے حضور دے دادا جی نے سید آمنہ دے سر دے ہاتھ رکھیا فرما دے بیٹی صبر کری بابا کادا صبر کرا کلیجہ مونو آ گیا آپ نے فرمایا بیٹی جی دیوں ڈیکاں کرنی انہیں ہونا کوئی نہیں ساڈا عبداللہ ڈر گیا ہے سیدہ آمنہ کے سکھاؤں کے زمین تے گر گئی نوجوانوں دل دی دنیا اجڑ گئی تھی نے بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں گیا جاؤ یا جتے میں رج کے بیکھے آئی نہیں تینے بھی روندیاں رات بھی روندیاں نہیں نوجوانوں ایک دن نبی کریم دے دادا جی نے روندیاں بیکھ لیا آگے کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ بڑے رائے ہو گیا پتر ٹر گیا ہے عرض کی یا اللہ میں تے صبر کر جاواں گا یا اللہ آمنہ جوان ہے روتی ویکھی نہیں جاندی عرض کی یا اللہ آمنہ نے کہ پتر دے دے او دیاں بھی اکیاں ٹھڑیاں ہو جاؤں میرے دل نو بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا مانگنا ہے اسا آمنہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون بن کے آمنہ نو لالا دینا جنہیں 2 جہاں دا سکون سیدہ آمنہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات ایک سونا جا بابا میرے خواب دی اندر آیا ہو کہ آکے کہنے لگا بیٹی آمنہ رویا نہ کر کہنے لگیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آئی بابا کہنے لگا بیٹی رو نہ میں مبارک دینے آیا ہوں عرض کر دیا وے بابا یہ دا سائیں ٹر جائے انہوں کو دیا مبارک پہ دینا ہے کہ بابا کہنے لگا بیٹی رونا میں مبارک دینا یا محمدی ماں بنن والی فرما دیا میں پوچھنی آنے بابا تو کون ہے کہنے لگا بیٹی لوگی میں نو آدم آخ دے آدم صفی اللہ سیدہ آمنہ فرما دیا بابا تے چلا گیا میں سویرے اٹھنیا پتہ نہیں میرے دل چ خوشیاں دے پاڑ کتھوں آ گئے اگے دکھ نہیں مک دے اج سکھاں دے پاڑ آ گئے فرما دیا میں اپنے بیڑے چ پھرنی آں جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندا مینوں چبھدا ہی نہیں فرما دیا میں قدم رکھنی آں پتھر پگھل کے موم بن جاندا ہے مینوں خیال آیا پتھراں نوں کی ہو گیا ایک نکا جہا پتھر بول کے کہنے لگا آمنہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگھلنے آں سونا یا لین دے پڑیاں پڑیاں پگھل جانا اتھے بڑے بڑے پگھل جانا ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوا اتھے تے پتھر دل پگھل جانے نے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے اور اونچا بولو سبحان اللہ گوڑے چھوڑو کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماتا اساں داؤد علیہ السلام دے اُتے فضل کیتا فضل دے وچوں فضل کیتا او لوہے نو ہاتھ لگاندے تے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ تے لوہا پگھل کے موم بن جاتا ہے میلاد سنن آن والے مینوں سچی دسیو او جدے اُتے رب تھوڑا جا فضل کرے فضل دے وچوں فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے او دے پیراں تھلے پتھر نہ پگھلن جدے وچ رب دا سارا ہی فضل پہ جدے ویچ فضل واسد ہے اسی اسے فضل دا تے شکریہ ادا کرنا ہے پڑھا اسی یہی کہنا ہے فضل رب الملا اور کیا چاہیے فضل رب الملا اور کیا اور مل گئے مصطفیٰ اور کیا جنہوں جنہوں مل گئے ہاتھ کھڑا کر کے پڑے مل گئے
مصطفیٰ اور کیا چاہیے اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے میں پڑھا تمہوں لطف آتا تسی پڑھ دو مینوں آتا ہے مل گئے ایک منٹ بھائی مینوں استادہ ہوں دسیا رستے چاہتے کہ جمعے تو بعد جلوس جڑا ساڑھے علاقے دا مرکزی جلوس ہے وہ جمعہ شریف دی نماز تو بعد ہوئے گا انشاءاللہ میں نے بس حکم فرمایا کہ تسا اتھوں لگ کے اے موڑ تک نال جانا ہے اگو تہاڈی مرضی تو میں عرض کیتا جی میں جتھوں آیا تھکے آیا رات جگرا تے پھر جانا ہے تو میں انشاءاللہ حاضر ہاں اچھا کیڑا جمعے دی نماز پڑھ دیا فوراً جلوس مصطفیٰ میلاد مصطفیٰ تے جاوے گا ہاتھ ایتھے رکھیو میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا بار بھی جڑے بیٹھے ہو میں دیکھ رہے ہیں بھائی سارے مہربانی بلا ہاتھ کھڑا کرو جنہیں جلوس نبی پاک دے ملا جنہوں خوشی حضور دے آمدی بھائی اٹھتے جڑے جاؤ گے نا سارے چلا گے نا جلوس دے نبی تو یہی پڑھ دیا جانا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے سیدہ آمینہ فرما دیا میں کعبے دا طواف کرنے جا رہی فرما دیا راج جانوران دا اجڑے آ رہا میرے والبے کے کچھ جانور ادھر پرت گئے کچھ ادھر لوٹ گئے فرما دیا میں درمیان چ گزر رہی ہاں جیڑا جانور نہیں ہٹ دا دوسرے جانور دھکا مار کے کہندے ہٹ جا محمدی امی پیوں دی محمد امام لگی آ رہی فرما دیا میں پتھران کو گزر نہیں آؤ پتھران جی آباد آئیں دیا نے السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے رسول اللہ دی امی سلام ہوئے آپ فرما دیا جانور میرا دبا کرنے لگے پہ فرما دیا پتھر میں سلامیاں دینے لگے پہ فرما دیا کہ دن کنویں دے کنارے گئی میں کنویں دے ویچ فرما دیا بیکھیا دول کوئی نہیں رسا کوئی نہیں پانی پینا ہے فرما دیا میں کنویں دے کنارے کھلوتی پانی ابل کے آپ ہی بارا کے میرے قدمہ دے بوسے لیندہ ہے نالے دنیا نو پیدا صدا لوگو یہ اسماعیل دی امی حاجرانی پانی آ سکتا ہے محمد دی امی لیا فرما دیا میں جدروں لگی جانی آؤ میرے کنہ چی آباد آؤں دیا نے رحمتاں پرتون بھالا ہن سارے پڑھو بھائی رحمتاں پرتون بھالا ایک باری کیمرہ گھما کے بیکھو پیچھے کیڑا نہیں پڑھدا رحمتاں پرتون بھالا آ گیا رحمتاں پرتون والا اپنا بھی تے نہ دیتا بھی ہاتھ اٹھا کے پڑھو رحمتاں پرتون والا جدے کھلایا پڑے رحمتاں پرتون والا آ گیا رحمتاں پرتون آ گیا تے سب نسینے لون والا اے سب نسینے لون والا اے لون والا آ گیا اے سب نسینے لون والا رحمتاں کی نوری چادر تان کے تو وسایا اجڑے آن کے آقا تو وسایا اجڑے آقا تو وسایا اجڑے رحمتاں کی نوری چادر تان کے یا ایوہ
مدثر تو وسایا اجڑے آنو والی دی امی فرما دیا پھر 12 ربیع الاول دی رات آئی فرما دیا سوموار دا دیاڑا فرما دیا رات پہ جاندی ہے دن پہ آیاں آئی او ویلا ہے جنہوں کہتے ہیں نور پیر دا ویلا تو صدقے جاواں اس ویلے نو نور والا بنا دیتے جدویں آگے ہو سیدہ آمینہ فرما دیا نے قبلی والے دے آندا ویلا یا میں رون لگ پئی فرما دیا میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں یا عورتیں اندرے آ گئیاں نہ پوچھنیاں نہیں کونو سارے اندر وڈیری کہن لگی آمینہ روئین میں آدم دی بیوی حوا آئی دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا آئی تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ آئی چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آئی نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ دے ناز کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں اسی محمدیاں دائیاں بن کے پھر چارے عورتیں میرے ارد گرد بیٹھ گئی فرما دیا خرج منی نور پھر میں نور نو جنم دیتا تے آ فرما دیا میں بیٹھا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا سونا سویرا بھائی ہون سارے ہاتھ چوکے میلادی بن جاؤ آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا آج کسی نے چھوٹ نہیں ہاتھ کھڑے کر کے آج میلاد پڑھو آ گیا سونا سویرا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا اور اچھا بولے آجائے جڈا بڑا اجتماعی انہی آواز نہیں آگے بھئی آگے سیدہ صفیہ میرے نبی دی پھپو فرما دیا نے ادھر کملی والے آئے ادھر میں بھی آ گئی فرما دیا میں دیکھیا کمرے جی دیوا پیا بلد ہے دیوے دلو نظری ناوے جدر ویخنیاں آ گیا سونا سویرا نبی کریم ماں دی گودی دی اندر آئے نبی پاک دی پھپو فرما دیا نے میں دیکھیا مختون پیدا ہے ختنہ بھی ہویا ہے ناڑو بھی کٹی آئی منو خیال آیا غسل دے ماں آباد آئی ایسا نوات واؤ کے بھیجی ہے آگیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آگیا جیڑا نہیں پڑھ دا انہوں کو پڑھ آگیا ایک باری اکھ
بند کر کے اندر جاتی مار جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے مینوں سچی دس آ جڑا تیرے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے ہور کدا ہے ایک باری پڑھو آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا او جھنڈا لے کے آن والے تینوں بھی رب خوش بخت رکھے آ گیا جنہ کھلا نہیں ہتھاں دے جھنڈے بنا کے آ گیا سونا سویرا بھئی آ گیا سونا سویرا او بچیاں جڑیاں دفن ہوندیاں سن کہندیاں آن گیاں آ گیا جبریل تین جھنڈے لے کے آئے ایک مشرقی چ لگایا ایک مغربی چ لگایا ایک کعبے تے لگا کے کہندے آ گیا سونا سویرا نبی پاک دی امی فرما دیا انہاں نور چمکیا بیٹھی ماما کہہ دیا اندر آؤ فرما دیا مینوں ملک شام دے محل نظری آ گئے آ گیا سونا سویرا او یتیمہ نے بھی سر چک لے ہون گئے آ گیا امام ابن ہشام نے لکھا نبی پاک دی امی نے کہ بچی نو بلایا فرما دیا دوڑ کے جاؤ یہ دادے نو بلا کے لے آ بچی جا کے کعبے جے کہن لگی پاپا جی ذرا جلدی آیا جے اللہ نے بڑا سونا پتر عطا کیتا ہے نبی کریم دے دادا جی آئے فرماتے نے میں دروازے چ آیا میں دروازہ کھولن لگا کسے میرے سینے تے دھکا ماریا فرماتے نے نظر کوئی بھی نہ آیا بے آپ فرماتے نے دھکے نہ مارو میرا پتر آیا میں ویکھنے آیا ہاؤت فیکے پیٹو آباد جم جم ویکھے آجے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے نبی کریم دے دادا جی اندر آئے فرمایا لے آیا آمینہ میرا پتر میری گودی چ دے دے ماں نے کملی والا دادے دی گودی چ رکھیا چھم چھمے اتھروی آگے فرمایا آمینہ رب نے پتر دیتا رونی کیوں ہے عرض کر دیا بابا رونیاں جمتا یتیم ہے ابو کنو آکھے گا میں رونیاں ایدیاں مٹھیاں گلاں کون سنے گا میں رونیاں سینے کی دیتے سوئے گا کہ دی انگلی پھڑ کے ٹریا کرے گا میں رونیاں کھڑونے کون لے کے دے گا ایدیاں مٹھیاں گلاں کون سنے گا میں رونیاں سیرہ کون کرائے گا نبی کریم دے دادا جی بھی رونے لگے پہ کمرے دی نکر کے آباد آئی آمینہ روئی نہ ہو اے ساڑا محبوب ابو ابو نہیں آکھے گا اے احد احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حتیم جو صلاح دے گا اے دا کھڑنو جی کرے گا چن کھڑونا بنا دے گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانو ٹور دے گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھرہ دو کلمے پڑھا دے گا پتر بار بار سونے لگن ماما کہہ دیا باری جاؤں اللہ فرماتا اے بولے گا میں تمہیں جگ بار دے گا فرمایا دا سیر نو جی کرے گا میں عرشہ تے بلا لواں اے دے لاڈ میں ویکھنا آمین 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 علم یجد کا یتیماً فآوا فرمایا ایدی یتیمی نو سہارے میں دے واگا کیونکہ سارے جہانہ دا سہارا بن کے آیا انہوں میرا ہی سہارا ہوگا دو جگنوں اے دا ہی سہارا ہوگا گرامی قدر حضرات پھر حضور ماں دی گودی چاہ گیا
ہن وقت مک گیا اگلے جو میں اتنے گل شروع کریں گے تو اما حلیمہ دے ویڑے چلیں گے انشاءاللہ پھر تین ہستیاں میلاد وچ بڑی اہم، ایک حضرت عبداللہ، ایک حضرت آمنہ، ایک اما حلیمہ سرکار ہیں جی بسم اللہ 5 منٹ رہنے لو جی کہتے ہیں 5 منٹ رہنے پھر شروع کر لینے اچھا بولو اچھا بولو اچھا بولو سبحان اللہ سیدہ آمینہ فرما دیا پھر کملی والا آیا انج کر لینے آ گیا سونا کملی جب مار کے آ گیا آ گیا آ گیا سونا کملی جب مار کے جدیاں راواں بڑے دیکھتے رہ گئے آ گیا سونا کملی چب مار کے جدیاں راواں بڑے جڑے جڑے ویخ دے اچھا بولو آ گیا سونا کملی چب مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ سرکار نو اٹھیاں تے جڑے ویخ دے رہ گئے آ گیا سونا کملی دی چوب مار کے نبی پاک آئے نا یقین کرے آجے اس زمانے دے جڑے پسے ہوئے طبقے سن نا پسے ہوئے طبقے بھائی سب تو پہلی خوشی تھی او ہر گھر وچ آئی نا جتھے بیٹیاں پیدا ہونیاں سن نا تے ماما نے رونا سے اللہ فرمایا میرا محبوب آیا ہے میں رون تو نہیں نہ دینا جے کسے نو اللہ فرمایا اج منڈے بن دو امام جلال الدین سیوطی فرما دینے پھر اس دن ہر ماں دے گھر جتھے جتھے بچے پیدا ہوئے بیٹی پیدا نہیں ہوئی رب نے پتر عطا کیے تھے اس واسطے کہ میرا ماہی آیا کوئی روے نہ کوئی ماں روے نہ اج کسے دے بیڑے رون پٹن نہیں ہونا چاہیے اج خوشی ہونی چاہیے بس پھر اج غور کر کے دیکھا جے کتھے کتھے خوشی ہے آپ ہی پتہ لگ جانا بندہ آپ ہی ہو جانی ہے جتھے جتھے خوشی ہے سمجھو اے میلادی ہے اے مومن ہے اے نوی نبی پاک دے میلادیاں خوشیاں نے اے دے اللہ نے احسان کیتا سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو حضور آئے نا تے میں غور کیتا کہ حضور سجدے دی حالت چاہے بولے ہی نہیں سبحان اللہ کئی بیلی 50 سال دے ہو جا جنہوں نے سجدہ کرنا نہیں آؤں کس ٹھیک طرح سجدہ کیفیت کیے آؤں دیں سجدہ کیتا بھائی سجدہ کرنا ہوئے تھے 8 چیزیں ضروری نے فقہا فرما دے 8 چیزیں جسم پاک لباس پاک جگہ پاک وقت بھی سجدے دا ہوئے زوال دے ٹائم نہ ہوئے کتھے سجدہ کرنا ہے کدھر منہ کر کے کرنا ہے کنوں کرنا ہے تے کدوں کرنا ہے تے کیویں کرنا ہے یہ ساری چیزاں دا پتہ ہونا سجدے لئی ضروری ہے تے آؤندے سجدہ کیتا اچھا بولے سبحان اللہ تے لب پہ ہل دے فرما دیا مکان لا کے سنیا تے آواز پتہ کی آئی رب حبلی امتی آکھیا اے میری جڑی امت ہے نا منو دے دے اتنا میں جڑا دل کرے میں آپ ہی سلوک کر لاں تو نہ کچھ آکھے ہن اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے اس ساری کیفیت نو ایک ہی شعر چ ساری کیفیت بیان کر دیتے تسی بولے نہیں سبحان اللہ میں نے یاد کرانا پہندا کہ ایک ایک جملے تو سبحان اللہ کہی ہے اعلیٰ حضرت فاضل بریلوی فرما دینے پہلے سجدہ روزے ازل سے درود پہلے سجدہ روزے ازل سے درود اور یادگاری امت پہلا کھون سلام یادگاری آج لوگ پوچھتے ہیں میلاد منانا کتے لکھے ہیں
لڑائی نہیں کرنی بس انہوں نے کہنا تینوں شرم نہیں آتی نبی تے آدھے ہیں تینوں یاد کرے تے تو پوچھنا نبی نو یاد کرنا کتے لکھے او بے وفا متی ہے جڑا اے آکھے میلاد مناونا کتے لکھے آئے او جلیا نبی آوے تے تینوں یاد کرے نبی جاوے تینوں یاد کرے اللہ نے پھر معراج دی رات جنی واری پوچھیا محبوبہ پانگ کی منگنا ہے میرے نبی اونی واری آکھیا امتی امتی اس واسطے اعلیٰ حضرت فرماتے نے پہلے سجدہ پہ روزے ازل سے درود اور یادگاری امت پہلا کھو سلام پہلا کھو سلام مصطفیٰ جان رحمت پہلا کتنے سلام لاکھوں کنے سلام اس طرح ہاتھ کھڑے کرو آؤ نبی پاک دی بارگاہ سلام عرض کریے سارے ہیں کریے بھائی پڑھو گے روند تو نہیں مارو گے نا تو سارے مل کے پڑھیے مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام اور شمع بز میں ہدایت پہلا اعلیٰ حضرت فرماتے ہیں جس ہاں نی گڑی چمکتے پاک چاند اس دل روز ساعت پہلا اے مصطفیٰ جان رحمت پہلا کھو سلام شمع بز میں ہدایت پہلا او دا آنا بھی کمال تے او دا جانا بھی